جناب دے سامنے ایک اور مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سناما بخاری شریف کے اندر حدیث مصطفیٰ موجود ہے کتاب الشروط کے اندر حدیث مصطفیٰ موجود ہے جڑی جناب نو سنامن لگا حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ قبول اسلام تو پہلا کافران دے وکیل دے سفیر بڑھ کے آئے تیرے میرے مصطفیٰ دی بارگاہ اقدس میں حضور دی بارگاہ اندر کافران دے وکیل دے سفیر بڑھ کے آئے جدو واپس گئے قوم نے کٹھا کیتا قوم نے کٹھا کر کے قوم نال مخاطب ہو کے حضرت عروہ بن مسعود فرماتے ہیں میں بڑے بڑے بادشاہاں دے درباراں دے اندر گیا وا بڑے بڑے بادشاہاں دے درباراں دے اندر میں چکر لائے نے لیکن جیڑا اج مدامن مدینے دے دربار وچ آیا ہے کسے ہور دربار وچ مینوں سکون نہیں ملیا سبحان اللہ جیڑا مدامن مدینے دے دربار وچ آیا ہے کسے ہور تھانے مینوں وہ مزہ دے سکون نہیں ملیا قوم حیران ہو کے پوچھ دیے عروہ کی ویکھے آیا ہے حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام دے منگتیاں دا ادب ہون دا سرائے نے حضرت عروہ بن مسعود فرماتے نے اے قومی واللہ ما تنظم رسول اللہ صلی اللہ علیہ وسلم نقامتا الا وقعت فیہ کف رجل منہم آپ ارشاد فرماتے نے میں جنی دیر حضور علیہ السلام دے دربار سے رہا میں غلامہ دا اے ادب بے خدا رہا آقا علیہ السلام دے لبا وچ جدو لعاب ہوندا سی جدو تھوک مبارک ہوندا سی آپ جدو لعاب سٹان دا ارادہ کردے سی او لعاب جڑا ہوندے سی لعاب جڑا ہوندے سی مدینے دی کسے گلی وچ نہیں ڈگدا سی بلکہ کسے نہ کسے صحابی دی تلی تے ڈگدا سی سبحان اللہ مدینے دی کسے نہ کسے گلی وچ نہیں ڈگدا بلکہ کسے نہ کسے صحابی دی تلی تے ڈگدا ہے آپ فرماتے نے جنی دیر آوا حضور دے غلاماں دا ادب دے خدا رہا فرماتے نے جدو حضور لعاب سٹان دا ارادہ فرماتے نے اگے ہاتھ ہر بندہ اپنے اپنے کر لیندا ہاتھ اگے کر لیندے نے حضور علیہ السلام دے غلام ہن توجہ فرما اے تھوک کوئی عام تھوک نہیں لعاب کوئی عام لعاب تے نہیں اے تیرا میرا لعاب تے نہیں لوگ نفرت کردے نے ساڈا تے اپنا لعاب ہوے ساڈا اپنا جے تھوک ہوے اس جگہ تے لگ جاوے ساڈے اپنے تھوک تو سانو تکلیف محسوس ہوندی ہے سانو شرم محسوس ہوندی ہے لیکن صحابہ کرام دا طریقہ کار کی سی حضرت عروہ بن مسعود فرماتے نے جس صحابی دی تلی تے حضور دا لعاب تہان آ جاندا سی او صحابی اپنے آپ کو خوش وقت سمجھدا سی تے او صحابی کردا کی سی ہاتھ جا کے صاف نہیں کردا ہاتھ جا کے واش نہیں کردا کی کردا سی فرمایا فتلا کا بہا وجہہ وجلدہ حضور دا لعاب جڑا ہوندا سی چہرے دے اوتے تے اپنے جسم دے اوتے مل لیندا سبحان اللہ حضور دا لعاب جڑا ہے چہرے دے اوتے تے اپنے جسم دے اوتے مل لیندا ہے تے او صحابی اپنے آپ کو خوش وقت سمجھدا ہے جس صحابی دی تلی اوتے محمد کریم دا لعاب دہن آ جاوے اور حضرت عروہ بن مسعود حضور علیہ السلام دے منگتیاں دا ادب دا سرائے نے اپنی قوم نال مخاطب ہو کے آپ فرماتے نے میں جنی دیر لیاواں میں ویکھدا رہاواں فَإِذَا أَمَرَهُ مُقْتَدَرُ أَمَرُهُ فرماتے نے جنی دیر لیاواں ایک ویکھدا رہاواں حضور علیہ السلام غلاماں نو جس کام دا بھی حکم دیندے نے غلام وہی کام کردے نے سبحان اللہ غلاماں نو جس کام دا حکم دیندے نے غلام وہی کام کردے نے فرماتے نے میں ویکھیا ہے وَإِذَا تَوَدَّعَ قَادُوا يَقْتَتِلُونَ عَلَى وُضُوئِهِ حضور علیہ السلام جدو وضو فرماتے نے وضو دا استعمال شدہ پانی غلام زمین تے نہیں نگاڑ دے دے سبحان اللہ وضو دا استعمال شدہ پانی غلام زمین تے نہیں نگاڑ دے دے بلکہ آپ فرماتے نے میں دیکھتا رہا صحابہ کرام اس پانی دے حصول واسطے اس پانی نو حاصل کرن واسطے ایک دوسرے دے اگے ایویں بددے نے محسوس ہوتا ہے کہ آپس وچ وی نامی لڑائی نہ ہوے اس پانی نو حاصل کرن واسطے اس پانی دے حصول واسطے غلام ایک دوسرے دے اگے ایک بددے نے ویکھن والیاں نو محسوس ہوتا ہے کہ انہاں دی آپس وچ لڑائی نہ ہو جاوے آپ فرماتے نے میں دربار سر آواں کی ویکھیا
آئے وَإِذَا تَقَلَّمَ خَفَضُوا أَصْوَاتَهُمْ حضور جدو کہے گفتگو ہوتے نے حضور جدو گفتگو ارشاد فرماتے نے غلام بندہی دنار متوجہ ہو کے حضور کی گلاں سن دے نے ایک دوسرے نال گلاں نہیں کر دے فرماتے نے وَمَا يُحِدُّونَ إِلَيْهِ النَّظْرَ قَاظِمًا لِهِ فرمایا میں ویکھے آئے جنی دیر دربار میں چلے آوا کسی صحابی نے اکھ چپ کے چہرہ مصطفیٰ وال نہیں دیکھیا سبحان اللہ چہرہ مصطفیٰ وال کسی صحابی نے اکھ چپ کے نہیں دیکھیا صحابہ کرام اپنی آنکھاں نو اس قابل ہی نہیں سمجھ دے بلکہ تفسیر روح البیان دے اندر موجود ہے حضرت علی المرتضی شیر خدا